تاجدار ختم نبوت الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد ورفعنا لك ذكرك صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درشف عليك الصلاة والسلام يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين کس زبان سے ہو بیان عیز و شان مدح گوئے مصطفیٰ ہے مدح خان گھر لٹانا سر کٹانا کوئی تم سے سیکھ لے گھر لٹانا سر کٹانا کوئی تم سے سیکھ لے جان عالم ہو فدا اے خاندان اہل بیت جان عالم ہو فدا اے خاندان اہل بیت بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان کس زبان سے ہو بیان عیز و شان ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد ابھی تشریف فرما لیں بیٹھے نہیں یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول تاجدار ختم نبوت اللہ تبارک و تعالی جل و علا دی حمد و ثنا کے بعد
آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات طیبہ تے کروڑ مرتبہ درود و سلام کے نذرانے پیش کرنے کے بعد زینت محفل آل نبی اولاد علی حافظ ختم نبوت و ناموس رسالت پیر طریقت رہبر شریعت حضور کی بلا سید احمد شاہ قادری دامت برکات مولالیہ زینت آستانہ عالیہ بننے والا شریف لائق صد وقار و صد تکریم فخر بہاول نگر میرے برادرم اسیر ناموس رسالت محافظ ختم جناب میاں فخر الدین سکیرہ صاحب لائق صد وقار و صد تکریم آل نبی اولاد علی محافظ رسالت و ختم نبوت حضرت علامہ مولانا پیر سید غلام احمد شاہ صاحب دامت برکاتہ مولالیہ لائق صد وقار و تکریم محافظ ختم نبوت و ناموس رسالت حافظ محمد جاوید حسین فیضی صاحب لائق صد وقار و تکریم محافظ ناموس رسالت جناب محمد آصف رضا صاحب لائق صد وقار و صد تکریم عزت مآب جناب حافظ شہزاد صاحب اور مدرسہ فضل رسول چک چیوے والا یہ تمام انتظامیہ تمام مدرسین تمام معاونین متعلمین اور نبی علیہ السلام دے سارے غلام جو اس بابرکت بزم دے اندر تشریف فرمان ہے قبلہ امیر المجاہدین دے سارے شیر جو بڑی دیر تو پنڈال نو رونق بخش کے بیٹھے نے مالک کریم اپنے فضل نال سارے دی حاضری قبول فرمائے سب نو دنیا آخرت دی عزت عطا فرمائے اور میں جڑے تحریک دے ذمہ داران عہدیداران کارکنان دے نام نہیں لے سکیا انہاں واسطے بھی میں دعا گو مالک انہاں سارے نو بھی میرے سمیت دنیا اور آخرت دے اندر حضور دے وفاداروں میں شامل فرمائے اللہ تعالی زندگی دی آخری ساتھ تک حضور دی ناموس دے پیرا دین دی توفیق عطا فرمائے میرے پیارے ہو موسم سردی دا نہیں رہا موسم بدل چکیا ہے تے تقریر دی ابتدا دے اندر میں نے ایک جملہ فلسطین دی آزادی دی اس وقت سب تو بڑی تحریک حماس دے بانی یاسین رحمت اللہ تعالی علیہ دا یاد آیا کہ وہ اپنی وفات تو کچھ عرصہ پہلے کہندے سن کہ بچپن اسی سوچتے سن کہ پورا عرب آزاد ہے تے فلسطین ہی اسی غلام ہاں پورا عرب آزاد ہے آزادی دے اندر جناب اعلیٰ جی رہا ہے صرف اسی فلسطینی ہاں جڑے ہر پاسوں یہودیاں دے جبر دے اندر پنجے دے اندر پھسے ہوئے ہاں لیکن جس ٹائم وڈے ہوئے تے پتہ لگیا کہ یہودیاں دے طاقت تے پاور دے باوجود انہاں دی اکھاں چکھاں پا کے انہاں کول بندوقاں صحیح انہاں دے مقابلے غلیل لے آ کے انہاں کول ٹینک صحیح انہاں دے مقابلے سوٹیاں لے آ کے کم از کم یہودیاں دے کے کھڑے تے ہاں وڈے ہو کے سانو پتہ لگیا ہے کہ پورا عرب غلام ہے آزاد صرف فلسطین ہی ہے سیم اسی طرح تحریک لبیک پاکستان جس ٹائم اندی بنیاد رکھی قبلہ بابا جی علیہ رحمہ نے تے ٹی وی تے ساری باتاں دی گل ہونی تے لبیک دی گل ہونی اسی بھی یہی سمجھتے سن کہ ہر جماعت دی آواز ہے ہر جماعت واسطے گل ہو سکتی ہے ساڈی گل ہو رہی سارے دی ہو رہی ہے ساڈی نہیں ہو رہی اے تے ہن آ کے شعور آیا کہ ہر پاسے گل ہو ہی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ختم نبوت اللہ شاہ جی تشریف فرمانے اور یہ انہاں پیراں چنے کہ جنہاں نو میں ذاتی طور پہ بہت پسند کرنا آپ نے یقیناً بہت خوبصورت عالمانہ عاشقانہ اور نبی علیہ السلام کی محبت کے اندر
وہ فنا کر دینے والا خطاب تو انہوں سنایا ہونا ہے. اللہ حضرت دے علم و فضل برکتاں عطا فرمائے اور آپ دے زور بیان دے اندر برکتاں عطا فرمائے. میں تے یہی چاہ رہا سا کہ بھی حضرت تشریف فرما ہوندے میں کھڑے ہو کے بیان کردا سی تے سادات دے ہوئے نوکر، لیکن میزبان بھی ساڈے سید تے ساڈے جناب صدارت والے بھی سید انہاں دے حکم دے اوتے بیٹھے ہیں. اگر گلاں تواڈے نال سنیاں نے ضروری بیٹیاں بہناں ماواں پر اندر بیٹھ کے وہ بھی سماعت نے آج چونکہ 8 مارچ ہے تے پاکستان دے اندر کچھ تو چونکہ تم دیکھ رہے ہو کہ اغیار ایسی اور نما چیزاں روتے ہر مارچ نو لے آئیاں جانے اسلام دے بنیادی ڈھانچے دے خلاف درازی کر دیاں نے تے مسلمان بیٹیاں نو بہناں نو ورگلان دی ناکام کوشش کر دیاں نے. تے اج انہاں بیٹیاں واسطے بھی ایک میسج دینا ہے کہ اے بیٹیاں میسج انہاں نو نہیں آنے تھے آ کے کہ ساڈا جوانی دا حق کسے ایسی خاتون نو نہیں ہے جو پردے تو آ رہی ہوئے، حضور دے دین دیاں پابندیاں تو آ رہی ہوئے، رسول شریعت تو آ رہی ہوئے. آج بھی اس رات دے پردے دی آڑ دے اندر رسول اللہ دا دین سنن واسطے جڑی ہے وہ دس رہی ہے کہ میں آج بھی اس سیدہ پاک دی کنیز بنانے فخر محسوس کر دیا کہ جس سیدہ پاک نے فرمایا سی سب تو اعلیٰ اور افضل عورت ہوئے کہ جنہوں نہ کوئی غیر ویکھے نہ او کسے غیر ہو. تاجدار ختم نبوت پڑھی اللہ دا قرآن بل کر کے ذرا سبحان اللہ. خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. رسول اللہ دی زندگی کے اندر ایک مقام پہ فرمایا ورفعنا لک ذکرک، اے بس تیری خاطر تیرے ذکر کو بلند فرما چھوڑیا. جنہا ذکر میرا رب بلند فرما دے جناب جنہا ذکر دی بلندی لا الہ میرا مالک کر دے لیا بروز حسنانو جناب اعلیٰ حضور دی شانوں سے بڑی ورال ورال ہے. بروز حسن جی دی بیٹی دے فرات کو گزرن ویلے اعلان ہوئے او اہل محشر نظرانو جھکا لو میرے حق دی بیٹی کو فرات کو گزرنا چاہ رہی آنے. تصور کرو انہاں دی عظمتاں نال انہاں دی شاناں دا انہاں دے مقامات دا کون اندازہ لا سکتا ہے. بس اتنا ہی کہنا ہے کہ سب سے والا آواز آنی چاہیے ہے سب سے سب سے بالا ہمارا نبی، سب سے بالا خلق سے اولیاء اولیاء سے رسل، خلق سے اولیاء اولیاء سے رسل، خلق سے اولیاء اولیاء سے رسل اور رسولوں سے اعلیٰ. تاجدار ختم نبوت واضح پیغام دینا ہے. ایک وقت سی اسلام دے اندر جناب اعلیٰ بیٹیاں سن جنہاں بیٹیاں نے جناب اپنا سب کچھ رسول اللہ دے دین تے لان دا عہد کیتا اپنے آپ نال اور عہد نبھایا بھی. آؤ نہ بیٹیاں وچ ایک بیٹی دی گل کرا جیڑی پھر جناب اعلیٰ غیرت مند بیٹی ہون دے نال نال ایک غیرت مند بہن ہون دے نال نال ایک غیرت مند جناب اعلیٰ اپنے شوہر دی بیوی بھی بنی پھر ایک غیرت مند بیٹے دی جناب اعلیٰ غیرت مند ماں بھی بنی.
اس جناب اعلیٰ ذری دور دی جھلک تواڈے اگے پیش کرنا چاہنا جناب اعلیٰ ذرا تصور کرو جس ویلے حضرت جناب سیدہ اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر پاک میرے تے تیرے نبی دی سالی اما عائشہ صدیقہ دی بہن حضرت سیدہ اسماء بنت ابی بکر میرے تے تیرے کریم آقا دو عالم جنہوں ہجرت کر کے گئے حضرت صدیق اکبر بھی نال تشریف لے گئے بی بی نو پتہ ہے کہ سرکار کیڑی جگہ موجود رہا تے روزانہ میرے تے تیرے کریم آقا واسطے اور اپنے والد جناب صدیق اکبر واسطے کھانا دیا ایک موقع دے ہوتے جناب آپ کو پونا کوئی نہیں روٹیاں بننا والا کھانے بننا والا تے آپ نے اپنے کمر بند رو جناب اعلیٰ پھاڑ کے دو ٹکڑیاں وچ ونڈیا ایک نو کمر بند تے ایک دے اندر روٹیاں رکھ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے بھیجیاں اس سے طاقت ہے جناب حضرت اسماء بنت ابی بکر بی بی جناب جس ویلے حضور ہجرت کر گئے بھی ہجرت کر کے آئی پھر جناب اعلیٰ حضرت زبیر بن العوام جناب اعلیٰ رشتہ چن گیا منسلک ہویا پھر اللہ نے ہجرت تو بعد بیٹا دیتا جس بچے دا نام میرے تے تیرے کریم نبی نے عبداللہ رکھیا اچھی بولو زندہ باد زندہ باد میرے کریم آقا دے پسندیدہ نام حضور دا پسندیدہ نام محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کیا ہی اچھا ہو کہ تم لوگوں کے گھر میں ایک محمد ہو محمد ہو تین محمد ہو بچہ پیدا ہوئے جناب سرکار دے نام تے نہ رکھ میرے کریم آقا دا پسندیدہ نام عبداللہ عبد الرحمن میرے کریم آقا دا نام رکھیا عبداللہ تے لعاب دی گھٹی بھی عطا فرمائی تسی تصور کر سکتے ہو کہ بچے نو گھٹی کریم آقا دے پاک لعاب دی ملی ہوئے ان دی عظمت دا کون اندازہ کر سکتا تے ماں ایسی غیرت مند اس باپ دی بیٹی جنہیں اڑے دوتے صفوں دے ڈنگ جھل کے پھر بھی رسول اللہ دے نام دا خیال ہی رکھے میرے آقا مولا دی نیند دے خلل نہ ہوئے خیر جی جس وقت حضرت عبداللہ نے ہوش سنبھالیا تے ماں ایک ہی تربیت دیندی ہے کہ میرا بیٹا جینا بھی اللہ رسول ہے تے مرنا بھی اللہ رسول ہے اے پیغام میں اپنی بیٹیاں نو بہن ماما نو دے رہا کہ اپنی اولاد جدو پالو تے انہاں نو مت دے ہوتے روزانہ یاد کراؤ کہ تیرا جینا بھی اللہ رسول واسطے تے تیرا مرنا بھی اللہ رسول واسطے اچھا بعض بندے ایک دن کہہ دیں گے ایک دن سمجھا دیں گے تے وہ آخر گے وہ جی سمجھایا ہویا نا ایک دفعہ کہہ دیتا ہے انہوں نے کہ بس جینا مر نہیں ہر روز سمجھانا ہے بار بار سمجھانا ہے میں نے ایک گل دسو کیا حیثیت مسلمان اسی جانتے نہیں کہ نماز ساڑھے دے فرض ہے کنوں کنوں پتہ ہے نماز فرض ہے سبحان اللہ تے ان دے باوجود اللہ تعالیٰ دے نبی فرمان تے حکم ہے کہ نہیں کہ 5 وقت اذان دیو جدو ایک باری دس جو چکیا سی کہ تسا نماز پڑھنی ہے پھر 5 وقت بانگ دیوان دی لوڑ یہ 5 وقت اذان دی ضرورت اس واسطے ہے تاکہ تسی بھولو تے تانوں یاد آ جائے سمجھ آئی تے اے مالک کریم دی عبادت بھی تانوں 5 دفعہ روز یاد آئی جاندی ہے سیم اسی طرح اے ڈیوٹی ہے ماواں دی بھی تے جناب والے صاحب تہاڈی بھی کہ تسی سمجھاؤ اپنے بچے نو تے روز سمجھاؤ میرا بچہ اسی جینا بھی حضور واسطے اسی مرنا بابا جی کر دے سن ہم جینے کے لیے نہیں جیتے ہم حضور کے لیے جیتے تاجدار ختم نبوت جیسے جناب اعلیٰ سید صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ لگتے جگر دے گھر دے اندر جناب بیٹا جناب عبداللہ بڑھنا شروع ہوا ماں نے تربیت کی تھی جناب وقت آ گیا ہے بیٹا جوان ہو گیا جوانی تو بڑھاپے گیا تے ماں بہت تکلیف ہو گئی اماں دی عمر 100 سال ہو گئی بیٹے دی عمر 72-73 سال ہو گئی جناب اعلیٰ جس وقت جناب حضرت جناب اسماء بنت ابی بکر
بکر دا بیٹا یزید دے مقابلے دے اندر کھڑا ہویا ہے امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دی شہادت تو بعد آپ نے مکے تے دے مضافات بڑے وسیع علاقے تے اپنی حکومت قائم فرما لئی اس وقت توجہ فرماؤ کہ حضرت عبداللہ بن زبیر دے آپ کے خلاف شام چوں بڑیاں فوجاں آئیاں انہاں محاصرہ کر لیا پورے پہلے مکے دا محاصرہ کیتا پھر اگے ودے ودے کعبے دا محاصرہ کر لیا کتنا عرصہ پورے 6 مہینے کھان پین دیا کوئی چیز اندر نہیں آن دے رہے ایک زمزم دا پانی جڑا خوراک بھی ہوئی ہے پانی بھی ہوئی ہے انہوں نے نال ہی بھوک بھی مٹ دی پیاس مٹ دی تاکہ بڑے بڑے قریبی رشتہ دار چھوڑ گئے 4 ساتھی یہ 5ویں آپ بوڑھی یہ 6 بندیاں دا قافلہ کر رہ گیا ہے باقی سارے جناب نکل گئے باقی سارے چھوڑ گئے حتیٰ کہ آخر وقت اللہ حجاج نے آخری واری آپشن دیتا انہیں کیا تیرے ورگے بہادر نو میں مارنا نہیں چاہتا تیرے ورگے بہادر دے مقابلے دے اندر تیر اندازی مناسب دلیر کتنا سی دلیر بابا اتنا سی کہ 3000 دا لشکر رل کے اس 72 سال دے بابے نو گرفتار نہیں کر سکے زندہ گرفتار نہیں کر سکیا ایک خواہش لے کے ہی مر گیا حجاج دے ہواری بھی اتنا دلیر سی بلکہ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی نے اس وقت دے ایک بزرگ دا جملہ لکھیا کہ انہیں پوچھا عرب دے اندر دلیر کتنے نے انہیں نہ لیا 3 بندے انہوں دے اندر حضرت عبداللہ بن زبیر دا نا نہیں سی انہیں کہ یار تو اے بہادران دے نا لینے کہ ایڈے دلیر نے لڑن دے اندر آسانی کوئی نہیں تھے عبداللہ بن زبیر دا نا کیوں نہیں لیا انہیں کہ تو بندیاں دا پوچھے وہ تے جنہ تو بھی زیادہ دلیر ہے وہ بندے ہوئے دے لڑ سکتے ہیں 72 سال دا بابا ہوئے تے 3000 دا لشکر انہوں زندہ گرفتار نہ کر سکے تے کتنے دنوں میں 6 مہینے 6 مہینے بعد آفر ملے لڑنا ساڑھے نال رل جا تینوں گورنمنٹ دے دیں سمجھ آئیے ساڑھے نال رلو جناب نو گورنمنٹ دے دیں آپ نے فرمایا میں اپنی ماں کو مشورہ کرا پھر دسنا نا آپ آئے اپنی اماں کو جاواں اس ماں دے پیراں ہاتھ تو جنہ رسول اللہ دے دین دے غیرت دے درس قیامت تک دی مسلمان عورتوں واسطے چھوڑے مثال دے طور تے آپ نے سنیا بیٹا کہہ رہے آئے ہاں ماں میں نو کہہ دے کہ حکومت حصہ ملے گا ساڑھے نال رل جائے یزید دی بیعت ماں نے فرمایا ذرا نیڑے آؤ جدو قریب آئے تو ماں نے گربان نپ لے آؤ غصے دے اندر اپنے بیٹے کا گربان جوڑ کے جناب بڑے سخت جملے بولے نہیں پڑھ رہے ہو آپ نے فرمایا میں نو صرف اتنا دس دے جڑے لڑتے تیرے پیچھے گئے انہوں نے اپنے واسطے مروا چھوڑے آئی کہ اللہ واسطے مروایا آئے آپ دینا فرمایا اللہ واسطے مرے نے میں کسی نو اپنی ذات واسطے نہیں مرایا فرمایا جے انہاں دیاں ماواں چپ کر گئیاں صبر کر گئیاں تیری ماں بے صبری کوئی نہیں میں تیرا انجام دیکھ کے مرنا چاہتی ہوں تیرا انجام دیکھ کے مرنا چاہتی ہوں جے رب تینوں کامیابی دے تے خوش ہواں گی جے رب تینوں اس دے تے شہادت دے تے ہو زیادہ خوش ہواں گی جناب اعلی ماں نے بیٹا بزدلی نہ دکھائی پھر آپ نے تاریخی جملہ بولیا آپ نے فرمایا جے جانا ہے لڑن واسطے آخری اپنی ماں نو مل کے تے جاؤ جس ویلے اپنی ماں نو ملن لگے تے ماں نے اپنے پتر میں بازو پکڑے تے کپڑے دے اندر جناب اندروں زرا لوہے دی محسوس ہوئی ماں پوچھتی ہے پتر ایک ہی ہے آکھا ماں میں زرا پائی ہے کیونکہ میں نو خبرہ ملیاں نے حسین پاک دے لاش دے بھی گھوڑے دوڑائے لاشاں دے ٹوٹے کر دے نے گھوڑے دوڑا کے تاں زرا پائی ہے تاکہ لاش سلامت رہے سنو ایک ماں پر میرا بچہ مار دے زرا کپڑے پا لے اس واسطے جدو بکری ذبح ہو جائے پھر ان دی فکر ختم ہو جاندی ہے کہ کھل لٹکا کے اتاری جائے گی کہ لٹا کے اتاری جائے گی یا رسول اللہ
سولی پالئیے تل سٹیے نا جے کر یار دینا بدی ملے سونے چھوٹا لے ختم نبوت ماں نے جناب اپنے بیٹے نے رونا فرمایا میرے بیٹے جاؤ بیٹا گیا لڑدے لڑدے جناب جس نے فوجیاں نو پھر دوڑا دیتا انہاں پتھر مارے دور تو میں جنیب دے ذریعے ایک پتھر آپ کی پیشانی میں چاہیا آ کے لگے پھر جناب آنا آپ زمین دوتے گرے شہید ہو گئے اور آپ نے فرمایا کہ دنیا گوار ہوئے اس گل دوتے اسا پشت زخم نہیں کھا دے اساں پیشانی تے سینے دے خون نال ہتھاں تے مہندیاں لائیاں نے اسی دنیا نو دسے آئے اسی رسول اللہ دے نام تے قربان ہونا لیا آپ شہید ہو گئے آپ آج تو حرم دے اندر خانہ کعبہ دی دیوار دے نال 8 دن تک لٹکا دیتا گیا 8 دن تک دفناون بھی نہیں دیتا حیرت تے کہ لاش لٹک رہی دفناون نہیں دے دے تے جناب تازہ خون بھی ٹپک رہا خون وچوں خوشبو بھی آ رہی اس دن مولوی صاحب اتنی دیر تک کدو لاش رہندی اتنی دیر تک تے گوشت ڈگ جاندا بچے رہ جاندے ہیں مولوی صاحب اتنی دیر تک کدو لاش باقی رہنی میں کہ عبداللہ بن زبیر تے رسول اللہ دے صحابی حضور دی لعابے تہاں انہاں نو ملی انہاں دیاں تے شاناں اونچیاں مولا حسین دیاں تے شاناں اونچیاں حضور دے کندھیاں دے سوار تے جنتی جواناں دے سردار کربلا دے شہیداں دیاں شاناں اونچیاں اساں تے صدیاں بعد جناب انہاں پاک ہستیاں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلام صدیاں بعد دیکھے غازی ممتاز حسین قادری دی شکل وچ اسی دیکھیا قبلہ امیر المجاہدین دی شکل دے اندر کہ 3 دن اگر لاش مبارک باہر رہندی ہے جو جو وقت گزرتا ہے چہرے تے رونق بدل جاتی ختم نبوت جناب چہرے تے رونق بدی رونق کھڑدی کوئی اے تے صدیاں بعد دیکھے آیا تے باہر دیکھے آیا چاستے قبر دے اندر ہونی ہے اصل جناب منظر دے ہوتے دیکھنا والے ہونے کہ قبر وچ فرق پہ جہاں اے خاص جنہیں بندے اس حساب دی آواز آئے قبر وچ فرق پہ جانا اے خاصاں ذات قبر وچ فرق پہ جانا اے خاصاں ذات آمدہ کفن تک لٹکی رہی کسی عورت نے آ کیا کیا تیرے پتر نو دفناون نہیں دین دے آئے آئے تیرے پتر نو اما کہندی ہے میں نو لے چلو نظر کمزور ہو چکی ہے حد درجے دی ایک مائی صاحبہ دا ہاتھ پکڑ کے آئی ہیں تے پتر دی لٹک دی لاش تے پیر پکڑے آئے ہائے ماں تے پھر ماں میاں محمد بخش فرماندے کہ باغاں دے وچ
ہریل توتا اڑدا ڈالی باج محمد بخشا کون کرے رکھوالی گیا کہ پتر دے پیر پکڑے تے پیر پکڑ کے اپنے بیٹے نال گل کیتی ہاں عبداللہ تیری ماں ایک گل سنائی ہے میں جواب دے جدو رات دا پچھلا پہر آندا ہے ادو اٹھاں دے سوار بھی اتر پیندے نے ادو ڈاچیاں دے سوار بھی اتر پیندے نے میرے بچے اس ویلے خچراں دے سوار بھی اتر پیندے نے اج 8 دن گزر گئے نے میرے سولی دے سوار اجے نہیں اترے سولی دے سوار کدوں اترے گا اس سوار دے اترن دا کدی ٹائم آئے کہ نہیں آئے کدوں ٹائم آئے گا گل کیتی نال کھلوتی مائی رو پئی میں نے کہا ماں تیرے پتر دا افسوس لگیا فرمایا خبردار افسوس نہ کر مینوں مبارک دے جڑی نیت کر کے پتر پالیا سی بچے دی پرورش دا حق ادا کر گیا یا رسول اللہ تاجدار ختم نبوت فقتلوها زندہ باد اور آپ نے حجاج نے گل کی تھی آپ نے فرمایا تو کی سمجھنا ہے تو میرے بیٹے دا بڑا نقصان کر دیتے ہیں تو دس کہ دنیا قیمتی ہے کہ آخرت قیمتی ہے یقینی طور تے آخرت قیمتی ہے آپ نے فرمایا تو میرے بیٹے دی دنیا خراب کی تھی میرے پتر نے تیری آخرت خراب کر دی تھی گل صرف اتنی ہے پیارے ہو کہ مسلمان بیٹیاں انہاں دیاں کنیزاں نے انہاں دیاں نوکرانیاں نے جنہاں نے پتر دیکھ تے پہرا دیتا جنہاں اپنے بچیاں دے ٹکڑے دیکھ کے بھی دین دے پہرے دی گل اور صدیاں بعد پھر منظر دیکھے کہ لبیک یا رسول اللہ پاکستان دے پلیٹ فارم تے ماں دا ایک پتر مسجد رحمت اللہ عالمین شہید ہویا پتر مسجد رحمت اللہ عالمین دے جناب اعلیٰ صحن دے حرم توڑ گیا تے پھر 5 مہینے بعد 6 مہینے بعد دوبارہ میدان لگا لاہور وزیر آباد جس ویلے جان انہیں دوسرا پتر بھی نال توڑ دیتا غلام یہ رسول میں غلام یہ رسول میں اگر ہو نہ اس کے مصطفیٰ نعرہ رسالت یا رسول اللہ یا رسول اللہ تاجدار ختم نبوت کدی یہ دور کہ مسلمان ماما انج دیا مسلمان بہنا بیٹیاں انج دیا آج ایک ووٹ دی پرچی اسلام واسطے منگی ہے تو اندے واسطے بھی دلیلہ منگے ایک ووٹ دی پرچی منگی جائے اسلام نو تخت لیان واسطے تے اندے واسطے بھی 100 گلاں کرنیاں پین تے جناب تانوں سمجھانا پوے اے گلاں جچدیاں نہیں بس میں یہ کہنا کہ جتنے میرے سامنے نوجوان بزرگ بچے کھڑے ہو تسی سارے پردے بیٹھیاں ہوئیاں بیٹھیاں بہنا ماما سب واسطے میں پیغام ہے جان مال دی گل بعد چاندی جنہیں بند بند کے بندے اندر حضور دے نام تے پرچی بھی نہیں دینی جان حضور دے نام تے دینی ایک منٹ یار میں خود دسنا پڑھوں اونچی بولو جی کیا انہیں جان دینی ہے جان انہیں دینی ہے جنہیں اکھڑا بورڈ دی پرچی چھوٹی چیز ہے تسی جان منگو وہ بھی حاضر ہے تسی سر منگو وہ بھی حاضر ہے سب کچھ ہے ہی ساڈا رسول اللہ واسطے جو کچھ ہو جائے اللہ دی قسم ہے کہ حالات بڑے چنگے نے یہ اس تو زیادہ سنگین ہو جانا سی پھر بھی لبیک نال کھلو گے انشاءاللہ یا رسول اللہ یا رسول اللہ آج ختم نبوت اور میں انہوں نے واضح پیغام دینا چاہنا جنہوں کہ ہر 6 مہینے سال بعد پھر کوئی شیطانی آتی ہے تو پھر زندگی تماشا نام دیا اس طرح دیا بےہودیاں پھیلان دیا گلا کر دینے میں انہوں نے طور پہ کہنا چاہنا کہ بابا جی یہ گل پوری جماعت نو سکھا گئے نے کہ اسی اپنی گردن رسول اللہ واسطے سمجھ آئیے
کوئی غلط فہمی کا شکار نہ رہے. اگر ادھی رات نو بھی دوبارہ کسے ٹائم ساڑھے امیر محترم جگر گوش امیر المجاہدین صاحبزادہ محمد سعد حسین رضوی صاحب نے آواز دیتی، ایک قوم پوری پھر کھڑی ہوئے گی انشاءاللہ. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اور میرے امیر محترم نے 2-3 دن پہلے جنوبی پنجاب دے دورے دوتے آپ نے فرمایا سی واضح طور تے نہ فرما کوئی کسی غلط فہمی دا شکار نہ رہے. جیلاں وہی جڑیاں ویکھ آیاں، ٹھنڈیاں تے تتیاں چکیاں وہ جڑیاں پہلے دیکھ چکے ہیں، گرمیاں دے روزے وہ جڑے پہلے جیلاں وچ کٹ آیاں، جے ہن کسے میدان لایا تے انشاءاللہ مل پا دیاں گے. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. تاجدار ختم نبوت اور یہ سارے واسطے پیغام ہے یار جن دی شادی نو 6 مہینے نہیں ہوئے اے ہونے اج کی سمجھ لو کہ 2 مہینے بھی نہیں ہوئے یار. تسی سوچو اس بندے نو میدان وچ نکلن واسطے کوئی پریشانی نہ ہوئے سانو ہو سکتی؟ جن دی نویں شادی ہوئی ہے پھر ہے کہ حضور دے نام تے سب کچھ قربان ہے تے سانو پھر کیا دی پریشانی؟ تے اے ذہن وچ رکھنا عزتاں انہاں نو ملدیاں نے جو حضور دے نام تے ہر وقت اپنا سب کچھ قربان کرن نو تیار رہندے نے اور این دے وچ ہی عزت ہے. میں نہیں کہہ رہا اقبال کہندے میں تجھ کو بتاتا ہوں تقدیر کیا ہے، میں تجھ کو بتاتا ہوں تقدیر کیا ہے، شمشیر و سینہ تاؤس رباب آخر. زندہ باد اور حکمرانہ نو بھی ایک مومنانہ مشورہ ہے. ایک سوچ رہے ہیں کہ شاید اس طرح دیاں بےہودگیاں پھیلا کے عورت مارچ کرا کے اس طرح دیاں زندگی تماشا نام دیاں اسلام دشمنی تے مبنی فلمیں چلا کے شاید تسی کفر نو راضی کر لو گے. نہیں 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 نہیں، ایک کفر کدی راضی نہیں ہو سکتی. انہاں اینڈ تو انہوں کہنا ہے کہ جناب ایٹمی اثاثے بھی ساڑھے حوالے کر دیو تاکہ جناب اے محفوظ ہتھاں دے اندر اسی انہوں بچا لئیے، انج کر دیاں گے انج کر دیاں گے. تے جڑے اپنے طاقت تے پاور تے اپنی جناب قوت غیراں کول گروی رکھ دیندے نے انہاں دا حال او ہوندا ہے جڑا لین دا ہو رہے. سمجھ آئیے کہ نہیں؟ تسی تے مسلمان ہو، تسی یہ سوچو کہ او عیسائیاں دا ملک ہے تے دنیا دے اندر اتنی ترقی دے باوجود بھی کوئی اندر نال کھلون واسطے تیار نہیں. استاد جی فرمانے سن کہ مانگویاں فوجاں کدی نہیں لڑدیاں، فوجاں اپنی لڑدیاں. میں یہی آکھاں گا کہ خدا دا واسطہ جے اے ہاتھ جوڑ کے تواڈے اگے عرض کر رہے ہیں مہربانی فرماؤ اپنے ملک دے عزت دا دفاع کرو، انہاں دے جناب اعلیٰ اساس دا دفاع کرو. یہ ملک اگر کھڑا ہے اس چیز دوتے کھڑا ہے کہ پاکستان کا مطلب کیا، بال کر کے نعرہ لاؤ یار، پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا، پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا. انہیں کڑکاں پکڑا لیا نے بسم اللہ تسی ایک نیت کر لو کہ اپنا عشر پورا دینا انشاءاللہ، کیونکہ ظاہر ہے ہاتھ انہوں نے بیچارے کھڑے کرنے نے جنہاں دیاں زمینہ ہیں، باقی ہو سکتا ہے کہ بیچارے مزدور خریدن والے ہوں. جڑے جڑے زمیندار نے نیت کر لو کہ اپنی زمین دا اپنی فصل دا پورا پورا عشر دینا انشاءاللہ انشاءاللہ. اور اگر تسی بچنا چاہتے ہو کہ پکی فصل دے ہوتے اولے نہ گرن، انہاں اولیاں تو تے پھر فصل دے وچوں او حصہ کڈو جو رب کریم نے تواڈے مال دے اندر دوسرے مسلماناں دا رکھیا. سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اور
اپنے سجے کھبے دائیں بائیں غریب خود لبو. اے نہ ہوئے کہ تواڈے دروازے تے کوئی منگن آئے تو پھر تانوں پتہ لگے کہ جناب اینوں ہی ضرورت ہے. حضرت امام حسن علیہ السلام دے دروازے تے ایک بندہ آیا سی. انہیں آکھیا کہ حضرت میں تہاڈا ہمسایا ہاں, کوئی 10-12 درہم ادھارے مل جان, میرے بچے بھوکے بیٹھے نے. توجہ بھائی, جدوں آپ نے سنیا آپ اندر گئے, اندر جا کے آپ 12,000 درہم لے آئے تے 12,000 درہم دی جھولی وچ رکھ کے آپ وچوں آنسو آپ فرماندے نے یا رب معاف میں تیرا حق ادا نہیں کر سکیا, مصروفیت وچ بھول گیا, روਣ لگ پیا. کہندا حضرت جی میں 12 درہم منگے, تسی 1200 نہیں 1000 درہم دے, پھر تسی کہندے ہو میں حق ادا نہیں کیتا, میرا حق کی سی؟ آپ نے فرمایا تیرا حق کی سی, تینوں منگنا نہ پیندا, میں تیرے گھر پہنچا دیتا, میں تیرے گھر پہنچا دیتا. یہی پیغام تساں سارے واسطے آئے. کوئی غریب تے بڑا مسلمان جڑا نظر آئے وہ تواڈے ساڈے دروازے تے منگن دی نوبت نہ آئے, خود جا کے اودے گھر پہنچا تاکہ اللہ دی برکت آئے, اللہ دے طرف رحمت نازل تے ساری چیزاں دوڑیاں جدو رسول اللہ دا دین نافذ ہونا. تے اے بھی نیت کر لو جدو تک جینا حضور دے دین نو تخت لے آن واسطے کوشش جاری رکھنی ہے انشاءاللہ. پرچی دینی پوے اسی پھر بھی حاضر, تے جان دینی پوے اسی پھر بھی حاضر, پھر بھی حاضر اس دین واسطے, کیونکہ اس دین نے قیامت تک رہنا ہے. ایک ہی دین ہے جڑا امیراں تے غریباں نو روٹی عزت بھی آپ رو ہر چیز کی حفاظت انہیں دروازے تک پہنچاؤں گا. اس دین نے قیامت تک رہنا, بلے تیر تے نور نہیں رہنا. یہ کرسیاں ڈول رہی ہیں, کبھی کوئی آواز آندیاں پئیاں نے, اپنے صفاں دے وچوں جناب اغیار دیاں بولیاں جا رہیاں نے. نصیحت عمران خان, اس تو پہلے کہ تو کرسی تو معروم ہو جائے, رسول دین نال کچھ تے وفا کر جا. اس طرح دیاں بےہودہ فلموں تے ڈرامے بےہودیاں چلان دی بجائے تو ریاست مدینہ دا نام لے آؤ. کہ ریاست مدینہ قانون ہے جو مدینے والے نے بنایا ہے کہ من سب نبی, اس قانون دے تحت پاکستان دیاں جیلاں میں جتنے گستاخ ہیں انہاں سارے کیفر کردار تک پہنچا دیو, ورنہ یاد رکھ لے کرسی پہلے بھی بڑیاں دی گئی, تیری بھی چلی جائے, عزت نہیں رہنی, عزت اسے دی رہنی رسول اللہ دے دین تے پہرا دے گا. کیونکہ کوئی گل باقی رہے گا نہ چمن. زندہ باد. بس رسول بس رسول اللہ کا دین حسن. اسی ہر حال چ لبیک نال کھڑے ہو, کوئی حل کریاں پاوے پھر بھی لبیک نال کھڑے ہو, ایف آئی آر کٹ پھر بھی لبیک نال کھڑے ہو, دہشت گردیاں دے لیبل لا پھر بھی لبیک نال کھڑے ہو. کیونکہ لطف سجن دم بد لطف سجن دم بدم کار سجن گاہ گاہ جوی سجن جوی سجن جوی سجن